نو محرم دی رات آ گئی، آپ نے اپنے خیمہ دے اندر ساریاں بابردہ پکیزہ خواتین لو امام علی مقام نے اکٹھا فرما کے صبر دی تلقین فرمائی۔ آپ نے فرمایا صبر بھی کرے آجے، اللہ دی بارگاہ دے اندر شکر بھی ادا کرے آجے۔ میرے امام علی مقام نے فرمایا آج دل کھول کے اللہ دے قرآن دی تلاوت کر لو، اللہ دے قرآن دیا تلاوتہ کر لو، کیونکہ میرے مصطفیٰ دا فرمان نے فرمایا قرآن اہل بیت دے نال، اہل بیت قرآن دے نال، نہ قرآن اہل بیت تو جدا ہو سکتا ہے، نہ اہل بیت قرآن تو جدا ہو سکتے ہیں۔ وہ جتے قرآن گوے اہل بیت نہ گوھر، وہ مشن کدی بھی چنگا نہیں ہو سکتا۔ جتے صرف اہل بیت دا ذکر ہوئے، صحابہ دا انکار کیتا جاوے، قرآن دے منکر خور وہ بھی کدی بھی حسینی نہیں ہو سکتے، بلکہ حسین والے آلے جنہوں دا تعلق قرآن دے نال بھی ہوئے، نال جناب اہل بیت دے نال بھی ہوئے، کیونکہ میرے آقا نے فرمایا یا ایوہ الناس انی ترکت